یہ روایت کو نقل فرمائے. آپ علیہ السلام دا ارشاد صحیح سند کنے پیش فرمائے. جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے نوروا منازلکم بالصلاۃ و قراءۃ القرآن. اپنے گھریں کو نماز نال منور کرو، قرآن مجید دی تلاوت نال منور کرو. افضل عبادت امتی قراءۃ القرآن. بڑی امت دی بہترین عبادت قرآن مجید دا پڑھنا ہے. قرآن پڑھن والا بندہ ہی میں ہے جی میں رب نال گلاں پیا کرے نہ ہوئے. یہ تھوڑی ضرورت دی شے انہیں اتر سا عمل فرما. جرے مشکل مسائل سمجھ نہیں آنے انہیں کو چھوڑ دے. جرا مسئلہ سمجھ آیا کھڑے انہیں اتر عمل کرو. جیری سوکھی بات ہے انہیں اتر عمل اسے کرنے. اوکھے مسائل الجھ وینے اوکھے مسائل الجھن دی ضرورت نہیں. تساں حضرات نماز دی پابندی کرو. نماز ضرور قیامت علی نمہار پہلے اعمال چو حساب نماز دتی جن دی نماز پوری انہیں بے عمل پوری. جرا نمازی بندہ ہوندے وہ پاک صاف ستھرا ہوندے. جرا نمازی بندہ ہوندے انہیں دل چ اللہ دی خشیت ہوتی. جرا نمازی بندہ ہوندے اللہ دی مخلوق نال ہمدردی کرے. جرا نمازی بندہ ہوندے انہاں دل مسجد نال لگا کھڑا. اور جرا مسجد کو آباد کریں دے اللہ دے گھر کو آباد کرے. جرے ویلے آسمان تو عذاب آندے مسجد دے آباد کرن والے نمازی لوگیں کنے آسمان دی آفت ٹل ویندی ہے. اندازہ کرو کتنے برکتیں کتنے رحمتیں. اور ایسا ضروری فریضہ یعنی چھٹی بالکل کائنی، رخصت بالکل کائنی، معافی بالکل کائنی. نہ جوان تے معافی ہے، نہ بڑھڑے تے معافی ہے، نہ مقیم تے معافی ہے، نہ مسافر تے معافی ہے، نہ صحت مند واسطے معافی ہے، نہ بیمار بندے واسطے معافی ہے. ہر بندہ جڑی عمر دے حصے دے اندر ہے بہرحال نماز ادا کرے. کئی بندے کو نماز دی چھٹی کائنی، نماز کنے رخصت کائنی. نماز پڑھنی ہے روزانہ پابندی نال پڑھنی ہے، 5 ٹائم پڑھنی ہے. مرد حضرات مسجد نماز پڑھیں، میاں بیویاں گھر دے اندر نماز دا اہتمام کریں. نماز ضروری فریضہ ہے. جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے من ترک الصلاۃ متعمدا فقد کفر. جڑے بندے نے جان بوجھ کے نماز کو چھوڑے این بندے کافرے والا کم کیتے. جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے من ترک الصلاۃ متعمدا انا بریء منہ. جڑے بندے نے نماز کو جان بوجھ کے چھوڑے میں محمد دا نال تعلق کا ہی نہیں. روزانہ نماز ادا کرو، پابندی نال نماز ادا کرو، 5 ٹائم نماز ادا کرو. مردو نماز ادا کرو، بیبیاں نماز ادا کرو، مقیم ہو نماز ادا کرو، مسافر ہو نماز ادا کرو، صحت مند ہو نماز ادا کرو، بیمار ہو نماز ادا کرو، جوان ہو نماز ادا کرو، بڑھڑے ہو نماز ادا کرو. روزانہ 5 ٹائم نماز ادا کرو. اگر کھڑ کے نہیں پڑھ سکتا تو بیٹھ کے نماز ادا کر. اگر بیٹھ کے نہیں پڑھ سکتا تو لیٹ کے نماز ادا کر. اگر رکوع سجدہ نہیں کر سکتا اشارے نال نماز ادا کر. اگر پانی نہیں ملتا تو تیمم کر کے نماز ادا کر. میدان جنگ دے اندر گھوڑے دی کنڈ تے سوار ہی تے اترن دا موقع نہیں ملتا. تیرا منہ کعبے تو ہووے یا نہ ہووے گھوڑے دی کنڈ تے نماز ادا کرا ہے. نماز قضا کرن دی اجازت کا ہی نہیں. اتنا ضروری فریضہ چھٹی کر. نبی واسطے چھٹی کر، ولی واسطے چھٹی کر، کہیں بندے واسطے. بعض کتابیں والے ایک عجیب نبی دا فرمان نقل کیتے. ایک روایت دے اندر ہے کتا روزہ دے اللہ سیاں شکر ہے کتا بڑائی بے نماز نبیچہ بنایا. اندازہ کرو کہ کتا بڑا پلیت جانور ہے. عقل ہی کائے نہیں سی لیکن اتنی سمجھ رکھ دے اے جی دعا جو آخر ودا پڑھ دے. نجف اشرف علی کتاب جامع الاخبار چاہے 6ویں صدی دے عالم نے یہ روایت کو نقل کیتے. وہ آدھے کتا روزانہ دعا ودا مگ دے. کتا آدھا ودا رہن دے الحمدللہ اللذی خلقنی قلبا ولم یخلقنی تارک الصلاۃ. شکر خدا دا جے میں کو کتا بنائے تے بے نماز نسی بنایا. اج میں کتا لوگیں دی نفرت برداشت کرے نا، لوگیں دی چک چک تے تو برداشت کرے نا. اگر بے نماز ہو وہاں جہنم دا عذاب کیویں برداشت کرنا. جہنم دا عذاب بہو اوکھی ہے، بہو خطرناک ہے. اور نمازی بندے کو موت سونی آندی ہے.
آخری ٹائم کلبہ نصیب تھی نے اللہ دا ذکر نصیب تھی تے جنی زبان تے آخری جملہ کلمہ بن گیا این کنے وڈا خوشبخت کون ہے این کنے وڈا خوشبخت آدمی تے نیک بخت بندہ کون ہے حضرت نبی علیہ السلام نے فرمائے جرے بندے نے کلمہ لا الہ الا اللہ دا اقرار کیتے کلمہ پڑھے تے کلمے والی زندگی گزاری ایکو موت دے ٹائم اگر کلمہ نصیب تھی گیا انہی زبان آخری کلمہ لا الہ الا اللہ بن گیا دخل الجنہ میں خوشخبری دینا انہا ٹھکانہ جنت بن گئے